سدا نہ باغی بلبل بولے، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ میں اپنی پیلیاں دے اندر موجود ہاں اور اج دا وی لاگ بڑا ہی خاص وی لاگ اے۔ رمضان المبارک دا بابرکت مہینہ چل رہیا اے تے اج دی افطاری جیہڑی ہونی اے نا، میں آکھیا بھئی اسی نا جناب شتوت تے بیر، دیسی بیر، ایہہ لاہ کے لیاونے آں مربے وچوں۔ اسی جناب بیر لاہون واسطے آئے آں تے تسی ساڈے نال ہی رہو، وی لاگ دا مزہ لوو۔ ایہہ بچپن دیاں کوئی یاداں تہانوں دیواوے گا اج دا وی لاگ، اس واسطے کہ بچپن دے وچ چھوٹے چھوٹے بچے جدوں بیر لاہون واسطے آؤندے ہن یا شاتوت لاہون واسطے آؤندے ہن، تے ہر انسان جیڈا مرضی وڈا ہو جاوے، بڈھا ہو جاوے، بزرگ ہو جاوے، اوہدے اندر اک بچہ موجود رہندا وے۔ تے اس بچے نوں ولاون واسطے اوہ جناب جیہڑا بندہ ہوندا اے، اوہ مختلف بہانے، مختلف گلاں باتاں تے مختلف جناب طریقہ کار اوہ استعمال کردا رہندا اے۔ اس واسطے اسی وی آودے اندر دے بچے نوں ولاون واسطے اج جناب مربے آ گئے آں۔ ایہہ جناب شاپر آیا تے ایہدے وچ شتوت تے بیر لاہ کے اوہ اسی جانا اے۔ اج دی افطاری وچ اسی جناب ایہہ وی رکھاں گے۔ ایہہ وی اک اللہ دی اک انمول تحفہ اے۔ اوہ آکھدے نیں جیہڑی شے وافر ہووے اوہدی قدر نہیں ہوندی۔ جس طریقے کہ ددھ اے، 160 روپے کلو سانوں مل رہیا اے، لیکن پانی دی قدر نہیں اے۔ پانی کتنے توں کتنا بندہ لڑھا چھڈدا اے جناب، نہاون وچ استعمال، بھانڈے دھوون وچ، کپڑے وچ، ایہہ ساریاں وچ پانی استعمال ہوندا اے۔ تے اگر ددھ اک مہینہ بندے نوں نہ ملے تے بندہ زندہ رہ سکدا اے، لیکن اگر پانی بندے نوں چند دن ہی نہ ملے تے جناب پانی دی بڑی طلب ہوندی، پانی دنیا ختم ہو جاوے اگر 3 دن ہی پانی بند ہو جاوے۔ اس واسطے جناب جیہڑی شے وافر مقدار وچ ہوندی اے، اوہدی قدر نہیں ہوندی۔ اگلی گل ایہہ کردا چلاں کہ کسے بندے نوں تسی اگر جیڈے مرضی خاص بندے ہو تسی ہووو، کسے نوں زیادہ میسر آ جاؤ گے نا، کسے نوں زیادہ تسی ٹائم اپنا دیون لگ پوو گے تے تسی اک عام بندے ہو جاؤ گے۔ اس بندے دی نظر دے وچوں تہاڈی عزت گھٹنا شروع ہو جائے گی۔ تہانوں کیویں پتہ چلسی کہ اس بندے دی نظر وچوں تہاڈی عزت گھٹ گئی اے؟ اوہ جناب تسی جیڈی وی اہمیت دے حامل ہووو، اوہدے نال اگر زیادہ اوہنوں تسی ٹائم دیون لگ پوو گے تے اوہدی نظر وچوں جدوں اہمیت گھٹنی اے، سب توں پہلے اوہنے تہاڈے نال ایہہ کرنا اے کم بھئی اوہنوں کم ہویا تے اوہ تہانوں رابطہ کرے گا، تے جے تہانوں کم ہویا تے تہاڈا فون اٹینڈ نہیں کرے گا۔ دوسرے نمبر تے تہانوں 100 بہانے مارے گا کہ میرے نال ایہہ ہو گیا، میرے نال انج ہو گیا۔ وعدہ کر کے تہانوں اک جگہ تے کھڑا کر کے تسی چاہے ساری رات کھڑے رہو تے چاہے سارا دن کھڑے رہو، اوہنوں کوئی پرواہ نہیں۔ اوہنے اپنا سوں جانا اے تے اوہنے اپنا جناب کم دھندے چ لگ جانا اے، تہاڈی اوہنے پرواہ نہیں کرنی۔ اس واسطے کسے نوں زیادہ میسر وی نہیں آنا، اتنا ہی گل بات کرنی جتنی کہ تہاڈی، مطلب، تہاڈے کول فری ٹائم ہووے، کیونکہ انسان دے کول سب توں قیمتی اگر کوئی شے اے تے اوہ ٹائم ہی اے۔ بہرحال، کوئی تقریر لمی نہیں ہو گئی۔ آؤ جناب، اگے چلنے آں۔ بیر اجے کچے مینوں لگ رہے نیں بئی بیر کچے نیں۔ کچے نیں بیر۔ بیر کچے نیں۔ سبحان اللہ۔ جناب، قدرت دا نظارہ ویکھو۔ ایہہ جناب کنڈیاں دے وچ اوہنے میوے لا دتے نیں۔ ایہہ ویکھو، ایہہ کنڈیاں دے میوے نیں۔ تسی ایہنوں خالی بیر سمجھ کے تے اگنور نہ کر دینا۔ جنہاں لوکاں کولے نہیں نیں، انہاں کول پچھو بئی انہاں دی قدر و قیمت کی ہے۔ میں تہانوں پہلے ہی دس چکا کہ جیہڑی شے وافر مقدار وچ ہووے، اوہدی قدر گھٹنی شروع ہو جاندی ہے، لیکن اوہدی اہمیت جیہڑی ہے نا، ادوں پتہ چلدا ہے کہ جدوں اوہ چیز بندے دے کول نہ ہووے۔ آ جاؤ اگے چلیے، اگلی بیر ویکھنے۔ اس بیر تے تے بیر کوئی نہیں۔ جی معزز ناظرین، ایہہ بیر جیہڑے نیں، ایہہ وی کچے نیں۔ ایہہ ویکھو نیں، کچے بیر نیں اور پک جاسن جدوں کنکاں پکنیاں نیں نا۔ بعض اوقات تے اس طریقے ہوندا کہ جدوں کنکاں پکدیاں، نال بیر وی پکدے ہن، شہتوت وی پکدے ہن۔ ہن اسی اج پہلے چکر لا لیا، کنکاں وی رنگ تبدیل کیتی کھلوتیاں نیں۔ الحمدللہ جیہڑے نصیباں والے لوک نیں، نویں گندم کھاون گے۔ کنکاں وی جناب رنگ آپدا تبدیل کر کے کھلوتیاں نیں تے بیر کچے نیں، فی الحال ایہہ کچے نیں۔ تے اسی کجھ چگ وی لئے نیں تھوڑے گھنے۔ شاپر پاٹ گیا، جتنے چگے نیں اس توں گھنے اسی ویٹ بیٹھے آں۔ وچ کوئی کوئی پکے ہوئے نیں، اتنے زیادہ نہیں پکے ہوئے۔ اصل دے وچ نا ناظرین، کوئی تھوڑے تھوڑے پکے ہوئے ہن، جے کچے نہ جنبے جاون، ایہہ سارے پکائے جاون تے ایہہ جناب انہاں نوں ضائع نہیں کرنا چاہیدا۔ ایہہ ہر جگہ تے نہیں نیں۔ اگر پاکستان وچ تسی رہندے ہو تے تہاڈے کول ہے نیں تے اللہ دا شکر ادا کرو بئی تہاڈے کول ہے نیں۔ ایہہ انہاں لوکاں کول پچھو جنہاں نوں ایہہ میسر نہیں اور اوہ ترسدے وی نیں بئی یار ایہو جیہے میوے وی، ایہہ وی اللہ دی اک نعمت ہے نا، میوہ ہے نا، ایہہ وی اک میوہ ہے جناب۔ تے اس واسطے جناب قدر کیتی کرو، آپدا بچپن وی یاد کر لیا کرو۔ میرا کیمرہ مین وی بڑا کمزور ہے، ڈگ ڈگ پوندا ہے۔ بہرحال کوئی نہیں، چلنے آں اگے، تگڑے آں۔ او ناظرین، گل بات آپاں کردے پئے سے۔ او میک لا لینے۔ جی ناظرین، گل بات آپاں کردے پئے سے، جیہڑی شے وافر مقدار وچ انسان نوں مل جاوے نا، اوہدی قدر گھٹ جاندی نے۔ اسے طریقے اک سموم ہویا، سموم دا علاقہ۔ ایہہ اج دی گل نہیں ہے، بڑی قدیم گل ہے۔ سموم دے علاقے وچ نعمت دی بڑی فراوانی آہی جناب۔ اتھوں اگر کوئی بندہ سر تے ٹوکرا چا کے ٹپدا آ نا، تے دنیا دا ہر پھل فروٹ جیہڑا اللہ پاک نے زمین تے پیدا کیتا ہے فروٹ، اوہ ٹوکرا بھری جاندا۔ لیکن انہاں دے وچ اک گندا وصف آ گیا۔ گندا وصف ایہہ آ گیا کہ اوہ اللہ دی جیہڑی نعمت ہے، ایہدی قدر نہیں کردے ہن۔ قدر نہیں کردے ہن اللہ دی نعمت دی۔ اوہ کی کم کردے ہن؟ جیہڑی روٹی کھاندے ہن نا، تے جیہڑی ودھی ہوئی روٹی ہوندی ہے، اوہ جناب بچیاں دا پاخانہ اوہدے نال صاف کر کے نا اک ڈھیری لا دتی۔ بڑا وڈا پہاڑ بن چکا انہاں روٹیاں دا۔ اتھوں کوئی اللہ دا بندہ لنگھیا تے اک بی بی جیہڑی آہی نا، اوہ روٹی دے نال بچے دے پاخانے والی جگہ صاف کر رہی آہی، تے اس اللہ دے عذاب کول ڈرایا بئی اللہ دے عذاب توں ڈر بی بی، اللہ دی نعمت ہے تے جنوں توں ایہدی بے حرمتی کر رہی تے اللہ پاک ناراض ہو جاسی تے قحط آ جسنے۔ اوہ ہس پئی، اس آکھیا، سانوں اللہ دے قہر توں ڈرا رہے ایں، جتنے چر سموم زندہ اے، اسی بھکھے نہیں مر سکدے۔ فیر اللہ دا قہر آیا، اک چھوٹے جیہے چوہے نے ڈیم نوں سوراخ کیتا، اتنا پانی آ گیا کہ سموم سارا ڈب گیا۔ فیر لوک لین وچ لگ کے اوہی روٹیاں کھاندے ہن جیہڑیاں پاخانے صاف کر کے انہاں نے جناب اوہ ڈھیر لائے ہن، پہاڑ بنائے ہن تے لین وچ لگ کے اوہ کھاندے ہن۔ تہانوں جناب میرا آکھن دا مقصد ایہہ ہے کہ جیہڑی اللہ دی کائی وی نعمت ہے، اللہ دی چھوٹی نعمت کائی وی کوئی نہیں ہے، اوہنوں جناب ضائع ہون توں بچاؤ اور اللہ دا شکر وی ادا کیتا کرو۔ اگے چلنے، اگے اک ہور بیر ہے، اوہ وی ویکھنے آں بہہ کے۔ جی معزز ناظرین، اسی جناب اتھوں بیر چگ کے، شہتوت چگے نے، آ کے پیلی ویکھی ہے تے ہن گھر جاون دی تیاری کر رہے ہاں۔ تے میں کہیا آخر وچ اک دوستاں نوں میسج وی دیندے چلیے، کوئی چیز نکمی نہیں زمانے میں، کوئی برا نہیں قدرت کے کارخانے میں۔ میرے پیارے دوستو، اج دی اس وی لاگ دا لبِ لباب ایہہ ہا کہ اللہ دی نعمت نوں کدی وی ضائع نہیں ہون دینا۔ اس توں علاوہ جناب کسے نوں اتنا زیادہ میسر نہیں آنا کہ لوک تہاڈی قدر کرنی چھڈ جاون۔ تے امید ہے کہ تہانوں اج دا وی لاگ چنگا لگا ہوئے گا۔ اگر وی لاگ چنگا لگا ہووے، چینل نوں سبسکرائب کر لینا، بیل نوٹیفکیشن نوں پریس کرنا، تاکہ مستقبل وچ جتنے وی وی لاگ اپلوڈ ہوون، سب توں پہلے نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جاوے۔ تہاڈے تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔